السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سماعت کرو۔ پانی نہ ملے جے کر فصل اجاڑ باسی۔ توجہ چاہتا ہوں، بڑی مہربانی۔ مزہ یہ ہے جڑے باہر اٹھی گئے مومن وہی اندر آ ونجے تو مزہ یہ ہو سی داد یہ ڈیونی ہے تساں۔ پانی نہ ملے جے کر فصل اجاڑ باسی، پانی نہ ملے جے کر فصل اجاڑ باسی، کینہ یا بغض رکسی عقل اجاڑ باسی، ساکی قسم خدا دی کہیں دے دماغ دے وچ پنجتن دا ویر ہو سی نسل اجاڑ باسی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ پانی نہ ملے جے کر فصل اجاڑ باسی، پانی نہ ملے جے کر فصل اجاڑ باسی، کینہ یا بغض رکسی عقل اجاڑ باسی، ساکی قسم خدا دی کہیں دے دماغ دے وچ پنجتن دا ویر ہو سی نسل اجاڑ باسی۔ بڑی مہربانی۔ علی علی بھی بول گھن ذرا زبان چول گھن، علی علی بھی بول گھن ذرا زبان چول گھن، علی دوانگ کوئی نہیں زمانہ سارا پھول گھن، علی علی بھی بول گھن ذرا زبان چول گھن، علی دوانگ کوئی نہیں زمانہ سارا پھول گھن، نہ پھر ودا نہ گر ودا نہ رول ودا نہ بھول ودا، نہ گر ودا۔ علی علی بھی بول گھن ذرا زبان چول گھن، علی دوانگ کوئی نہیں زمانہ سارا پھول گھن، نہ گر ودا نہ پھر ودا نہ رول ودا نہ بھول ودا، جکر خدا کو گول نہیں علی دے کول گول گھن۔ ایک دو شیر بے کہ ہوا کرے علی علی فضا کرے علی علی، میں توجہ چاہتا ہوں، بڑی مہربانی۔ ہوا کرے علی علی فضا کرے علی علی، فلک دے سرحدیں کنو خلا کرے علی علی، ہوا کرے علی علی فضا کرے علی علی، فلک دے سرحدیں کنو خلا کرے علی علی، رسول بے نیاز دی صدا کرے علی علی، نبی کرن خدا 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 کرے علی علی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ کہ حقیقت رسینا تو تحقیق کر گھن، حقیقت رسینا تو تحقیق کر گھن، قدیم کو جھجاتے ولی کہیں نہیں رہا، حقیقت رسینا تو تحقیق کر گھن، قدیم کو جھجاتے ولی کہیں نہیں رہا، کتھر آنے یا کعبہ ٹھکانا یا مومن دے ہاں وچ، حقیقت رسینا تو تحقیق کر گھن، حقیقت رسینا تو تحقیق کر گھن، کدی کو جھجاتے ولی کہیں نہیں رہا، یا کعبہ ٹھکانا یا مومن دے ہاں وچ منافق دے دل وچ علی کہیں نہیں رہا، منافق۔ بڑی مہربانی، تھوڑی سجاگ تھی بہو، سجاگ تھی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سماعت کرو، علی ولی دا پیشوا ہے، علی ہے وزبر زمانہ زیر ہے، علی ولی دا پیشوا ہے، علی ولی دا پیشوا ہے، علی ہے وزبر زمانہ زیر ہے، یزید بھاوے ہزارہ ہوئن علی دا ہکو حسین ڈھیر ہے۔ علی ولی دا پیشوا ہے، علی ہے وزبر زمانہ زیر ہے، یزید بھاوے ہزارہ ہوئن علی دا ہکو حسین ڈھیر ہے۔ ہاں اے رب دی قدرت دا فیصلے ہیں، کداہی کنڈا کلی نہیں بندا، نبی دا دشمن ابو جہل علی دا منکر ولی نہیں بندا۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی جڑا مندا ابو جہل نبی دی شان کیا جانے، جڑا مندا ابو جہل، جڑا مندا ابو جہل نبی دی شان کیا جانے، جڑا منکر ولیین دا ولی دی شان کیا جانے، جڑا مندا ابو جہل نبی دی شان کیا جانے، جڑا منکر ولیین دا ولی دی شان کیا جانے۔ میں ساکی مشورہ دینا، وہ اپنے گھر تو پوچھ سکتے چکو اپنا پتہ کہنی علی دی شان کیا جانے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سماعت کرو، نبی بناون کوئی اوکھا کام نہیں، خدا ہزارہ نبی بنے دے، نبی بناون کوئی اوکھا کام نہیں، خدا ہزارہ نبی بنے دے، خدا نہیں دوجھا علی بنے دا، علی کروڑا ولی بنے دے۔ نبی بناون کوئی اوکھا کام نہیں،
نبی بناون کوئی اوکھا کام نہیں خدا ہزارہ نبی بنے دے خدا نہیں دوجھا علی بنے دا علی کروڑا ولی بنے دے رکوع دے اندر خیرات دیں دے ایک نہیں دے دا قطار دیں دے بڑی مہربانی سماعت کرے سو کہ نیکی کر دریا میں ڈال جندت احسان کیتے ہوئے ان کو والا یاد نہ کرو بڑی مہربانی سماعت کر بڑی مہربانی نبی بنامن کی اوکھا کم نہیں خدا ہزارہ نبی بنے دے خدا نہیں دوجھا علی بنے دا علی کروڑا ولی بنے دے رکوع دے اندر خیرات دیں دے ایک نہیں دے دا قطار دیں دے علی تا ایجھا خدا پرست احسان کر کے وسار دیں دے سماعت کر روشے رج کی اساں سنگھار کرنے دل دا کعبہ تیار کرنے رج کی اساں سنگھار کرنے دل دا کعبہ تیار کرنے جیرہ سردے مہور مرے اساں تا علی کو پیار کرنے بڑی مہربانی دونا علی جمع مولا سماعت کرو بڑی مہربانی دو شیر علی جمع مولا سوال ایک علی جمع مولا کیویں مل جائے سماعت کر بڑی مہربانی جے شان علی دا دیکھنا ہی خمیر دے صاف ضمیر وچ آ جے شان علی دا دیکھنا ہی خمیر دے صاف ضمیر وچ آ زبان معطر کر پہلے پچھے کعبے یا غدیر وچ آ سماعت بڑی مہربانی میں کوئی شیر پڑھ دے تمہاری مرضی ان کو ضائع کر دو یا تمہاری مرضی ان کو چاہتی ضرورت ہے تمہاری بڑی مہربانی میں تو فقیر دعا کر کے ویسا پیا بڑی مہربانی جے شان علی دا دیکھنا ہے خمیر دے صاف ضمیر چا زبان معطر کر پہلے زبان کو خوشبو لا پیچھے ذکر کر بڑی مہربانی وضو نال کھڑا ہو بندہ بڑی مہربانی وضو نال بڑی مہربانی جے شان علی دا دیکھنا ہے خمیر دے صاف ضمیر چا زبان معطر کر پہلے پیچھے کعبے یا غدیر چا تو ہی تا جائیں تے اولا ہے ایک کوئی رتبہ تھولا ہے جے ہاتھ وچ جے دوست آوے علی ہے جے ہاتھ وچ آوے مولا ہے سماعت کر بڑی مہربانی کہ کدی جا علی دا آوازہ نہیں تھیندا منکر دے گھر میں نیازہ نہیں تھیندا کدی جا علی دا آوازہ نہیں تھیندا منکر دے گھر وچ نیازہ نہیں تھیندا توڑے ساکی دنیا تے ڈاڑیاں وی ہون بے ادبیں دے پیچھے نمازہ نہیں تھیندا بڑی مہربانی کدی جا علی دا آوازہ نہیں تھیندا منکر دے گھر وچ نیازہ نہیں تھیندا کدی جا علی دا آوازہ نہیں تھیندا منکر دے گھر وچ نیازہ نہیں تھیندا توڑے ساکی دنیا تے ڈاڑیاں وی ہون بے ادبیں دے پیچھے نمازہ نہیں تھیندا بے ادبیں دے پیچھے نمازہ نہیں تھیندا بڑی مہربانی جڑا ہیوی جنت سیدیں دی پیچھے ہیوی اللہ سیدیں دا سماعت کرو بڑی مہربانی جڑا ہیوی جنت سیدیں دی سردارن جنت دے جڑے ہیوی جنت سیدیں دی مہربانی اسی میں شیر پڑھتا پیا جڑے ہیوی جنت سیدیں دی پیچھے ہیوی اللہ سیدیں دا کوہتور تے جلوہ سیدیں دا معمور مصلح سیدیں دا میری گال سمجھ نہیں آئی سمجھ بالکل بڑی مہربانی جڑے ہیوی جنت سیدیں دی پیچھے ہیوی اللہ سیدیں دا کوہتور تے جلوہ سیدیں دا معمور مصلح سیدیں دا اسمان دا سانوی سیدیں دا صدرہ دا رستہ سیدیں دا پیچھے ساکی عرش معلہ وی ہے خاص محلہ سیدیں دا بڑی مہربانی تعصب لا دوا مرضے یہ اصلوں کام نہیں تھی سکتا تعصب لا دوا مرضے یہ اصلوں کام نہیں تھی سکتا علی مولا دا لنگر بھی کدی ختم نہیں تھی سکتا علی مولا دا لنگر بھی تعصب لا دوا مرضے یہ اصلوں کام نہیں تھی سکتا علی مولا دا لنگر بھی کدی ختم نہیں تھی سکتا شکل تبدیل تھیندی ہے بلا الٹا بھی آ رہے ہیں بڑی مہربانی تعصب لا دوا مرضے یہ اصلوں کام نہیں تھی سکتا
علی مولا دا لنگر بھی کدی ختم نہیں تھی سکتا شکل تبدیل تھیندی ہے ولا الٹیاں بھی آویں علی مولا دے منکر کو علی ہضم نہیں تھی سکتا سماعت کرسو مولا کارا دو شیر حشر دے سارے میزان ہوتے حشر دے سارے میزان ہوتے نگرانی شیر جلی دی ہو سی حشر دے سارے میزان ہوتے نگرانی شیر جلی دی ہو سی پل سرات دے بارڈر ہوتے کرسی مولا علی دی ہو سی حشر دے سارے میزان ہوتے حشر دے سارے میزان ہوتے نگرانی شیر جلی دی ہو سی پل سرات دے بارڈر ہوتے کرسی مولا علی دی ہو سی اتھائیں وڈا تو موت بار رہی اتھائیں دیکھا مکر دکھا لی بغیر ویزے دے پل دے تو علی دا منکر گزر دکھا لی بڑی مہربانی بڑی مہربانی دو شیر آگن ہن سخت جیکو علی پاک دی سکھ ہوئے ان دی نیت وچ نہ جھک ہوئے جیکو علی پاک دی سکھ ہوئے ان دی نیت وچ نہ جھک ہوئے حصہ کی شرط اخیری ہاں ماں نیک ہوئے پیو ہک ہوئے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی جیکو علی پاک دی سکھ ہوئے نہ نیت وچ کوئی جھک ہوئے حصہ کی شرط اخیری ہاں ماں نیک ہوئے پیو ہک ہوئے ماں نیک ہوئے پیو ہک ہوئے بڑی مہربانی پاکے نہ دامن جڑا چھوڑ ویسے پاکے نہ دامن جڑا چھوڑ ویسے بیڑی سمندر دے وچ بوڑ ویسے پاکے نہ دامن جڑا چھوڑ ویسے بیڑی سمندر دے وچ بوڑ ویسے جنت دے منکر ودا خواب دے دی ملا نال جھیڑا کدا توڑ ویسے بڑی مہربانی یہ کہ بشر تے بشر ملائکہ بھی من گئے بشر تے بشر ملائکہ بھی من گئے باجھو علی دے گزارا نہیں ہوندا بشر تے بشر ملائکہ بھی من گئے باجھو علی دے گزارا نہیں ہوندا سلونی کو سن کے جبریل دے سمندر دا کوئی بھی کنارہ نہیں ہوندا سلونی کو سن کے جبریل دے سمندر دا کوئی بھی کنارہ نہیں ہوندا بڑی مہربانی سماعت کرے سو بڑی مہربانی کے ایمیں کہ وفا نال دھوکھا جفا نال یاری وفا نال دھوکھا جفا نال یاری میری گال سمجھ کی تھی نا وفا نال دھوکھا سجا کیوں ہوئے اے جو سفر تو سجا کیوں ہوئے وفا نال دھوکھا جفا نال یاری بقا نال جنگ فنا نال یاری وفا نال دھوکھا جفا نال یاری بقا نال جنگ فنا نال یاری اساں ساکی آدھے مسلمان ہی ہیں علی نال جھیڑا خدا نال یاری اساں ساکی آدھے مسلمان ہی ہیں نبی نال جھیڑا خدا نال یاری بڑی مہربانی جڑا دم دم علی پڑھ دے جڑا دم دم علی پڑھ دے جڑا دم دم علی پڑھ دے ان کو مشکل نہیں آ سکتی میری گال سمجھے سو جڑا دم دم علی پڑھ دے ان کو مشکل نہیں آ سکتی انگاریں تیوی ٹر پوے ان کو بھا نہیں جلا سکتی انگاریں تیوی ٹر پوے ان کو بھا نہیں جلا سکتی بھویں ہوئے قبر دے وچ سلامت قیامت تک جندے وچ بو تراب ہوئے ان کو مٹی نہیں کھا سکتی مہربانی سی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی سی بڑی مہربانی بڑی جڑا دم دم علی پڑھ دے جڑا دم دم علی پڑھ دے ان کو مشکل نہیں آ سکتی انگارے تے بھی ٹر پوے ان کو بھا نہیں جلا سکتی بھاویں ہوئے قبر دے وچ سلامت قیامت تک جدے وچ بو تراب ہوئے ان کو مٹی نہیں کھا سکتی جدے وچ بو تراب ہوئے ان کو مٹی نہیں کھا سکتی بڑی مہربانی جن کو مودت دی گھٹی ملی ہے جن کو مودت دی گھٹی ملی ہے اون اماں دا کھیرے حلالی بدن وچ جن کو مودت دی گھٹی ملی ہے اون اماں دا کھیرے حلالی بدن وچ جندے خون دے وچ ملاوٹ ساکی او ہرگز نہیں اندے علی دے چشن وچ جندے خون دے وچ ملاوٹ ساکی او ہرگز نہیں اندے علی دے چشن وچ بڑی مہربانی کہ نبی بھی آلہ حسین آلہ نبی بھی بالا حسین بالا
نبی بھی آلہ حسین آلہ نبی بھی بالا حسین بالا نہ اون دی عظمت دا کوئی ٹھکانا نہ این دی عظمت دا کوئی ٹھکانا کون ترکڑے پاوے نبی بھی آلہ حسین آلہ نبی بھی بالا حسین بالا نہ اون دی عظمت دا کوئی ٹھکانا نہ این دی عظمت دا کوئی ٹھکانا شیر پڑھتا پیا حضور عرشہ دا ونج کرائیں حضور عرشہ دا ونج کرائیں حسین نانے دی کانڈے ہوتے حضور اتھا میراج کیتے حسین اتھا میراج کیتے سماعت کرو سوئی میڈا پاک اللہ تو مرضی دا مالک یا ایچا کرنی میں قرآن حوالہ دا پیا میڈا پاک اللہ تو مرضی دا مالک یا ایچا کرنی یا اونچا کرنی تو اپنی مودت دا قرآن دے کے نبوت دا درتے وحی کو بھیجے دی تو اپنی مودت دا قرآن دے کے نبوت دا درتے وحی کو بھیجے دی جے پیرے تور میں خدا آپ آ دیں تو محبوب میڈا عبادت گھٹا دے جے پیرے تور میں خدا آپ آ دیں تو محبوب میڈا عبادت گھٹا دے جے مہر نبوت حسین بہ گے پیچھے آپ آدھی عبادت ودھا دے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی علی نال بغض کعبہ کیا ہے علی نال بغض کعبہ کیا ہے نبی نال ایدہ محابہ کیا ہے علی نال بغض کعبہ کیا ہے علی نال بغض کعبہ کیا ہے نبی نال ایدہ محابہ کیا ہے نبی آنکھ چھوڑے میڈا بھرا ہے بلا تیرا ملہ رابہ کیا ہے نبی آنکھ چھوڑے میڈا بھرا ہے بلا تیرا ملہ رابہ کیا ہے بڑی مہربانی کہ توحید آنکھ شیر پڑھتا پڑھا توحید کلمہ شعور غیرت یہ ہوتا جذبہ حسین دا ہے توحید کلمہ شعور غیرت یہ ہوتا جذبہ حسین دا ہے توحید کلمہ شعور غیرت یہ ہوتا جذبہ حسین دا ہے نماز روزہ حج زکاة قرآن صدقہ حسین دا ہے نماز روزہ حج زکاة قرآن صدقہ حسین دا ہے کائنات ساکی حسین دی ہے جنت دا مالک حسین تھی دے تو حوض کوثر دے خواب دے دی اتھاوی قبضہ حسین دا ہے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی آخر شیر سے پڑھا کہ راہب دار واقعت ہر کوئی پتہ ہے راہب ہے نا اڈوں خالی وجہ تیرا لہو دوتے تیری اولاد کوئی نہیں سمجھ کر میں انہیں شیر لکھے سارے کو سمجھی بیٹھے بہر نکلے جناب شہزادے کھیڑ دکھڑا پوچھنے اڈوں کھلدا گڈوں روندہ ہی دسائے سی مائی میں التجا کی تھے میری اولاد کو نہیں جناب حسن نے پوچھے تو کتھوں آئی وہاں میں شام چو آیا مولا حسن نے فرمایا حسین اے تیرا مہمان ہے اے تیرا مہمان ہے جی سی میں اولاد گھننا ہے سماعت کر بڑی مہربانی کیا فرمایا نے تیرے لہو دوتے اولاد کوئی نہیں حسین نے فرمایا کہ حسن نو میرا بھرا ہے لہو ہی تھئی مونگوا کلم ہی تھئی مونگوا سماعت کر بڑی مہربانی میں شیر لکھے لہو بھی تھئی مونگوا دستی بڑا ہر شاہی تھئی بڑا ہر شاہی کو اولاد رہنے بڑی مہربانی سماعت کر بڑی مہربانی میڈا مولا میں کہ میڈا مولا مہانگی شاہ وڈی سستی بنا کھندی اللہ واسطے شیر سمجھے سو میڈا مولا مہانگی شاہ وڈی سستی بنا کھندی میڈا مولا مہانگی شاہ وڈی سستی بنا کھندی اگر تاخیر تھی پوے والا دستی بنا کھندی میڈا مولا مہانگی شاہ وڈی سستی بنا گھندی اگر تاخیر تھی پوے ولا دستی بنا گھندی سماعت کر بڑی میں میڈا مولا اگر کہیں دا مقدر پھر رہا ہوئے نواں کلم بنا گھندی نویں تختی بنا گھندی دوستو راضی ہوئے میں رہتے ہیں بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی آخری شعر پڑھ دا کہ میں اپنے دل دی بھراس کٹھا پیا آخری شعر یزید جیندہ امام ہوئے بے شمار یزید جیندہ امام ہوئے او ساکو مذہب قبول کائے نہیں یزید جیندہ امام ہوئے او ساکو مذہب قبول کائے نہیں کیوں اون تے راضی بطول کائے نہیں کیوں اون دا زامن رسول کائے نہیں یزید جیندہ امام ہوئے او ساکو مذہب یہ میں کتنی پڑھتا رہا شیر میں یقہ نہیں پڑھتا مہربانی یزید جیندہ امام ہوئے او ساکو مذہب قبول کائے نہیں اون تے راضی بطول کائے نہیں کہ اون دا زامن رسول کائے نہیں یزید جیندہ بھی پیشوا ہے خدا دی مرضی دے برخلاف ہے یزید خدا یزید کو بخش دے وے انجھا خدا بے اصول کائے نہیں انجھا خدا بے اصول کائے نہیں انجھا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی مرشد حاضر قبول کیجیے